تتی سیخ تے مکھن پکاؤنا بڑا ای اوکھا کم اے۔ واہ جی۔ تے بچڑے دے کے دین بچاؤنا میرے سخی حسین دا کم اے۔ واہ واہ۔ میرے سخی حسین دا کم اے۔ بلا تاخیر، میں اپنے بہت ہی پیارے بھائی محمد افضال نقشبندی صاحب نوں سیف الملوک واسطے دعوت دیاں گا۔ تے پنجابی سخن جیہڑا ہے، اس چینل نوں تساں سبسکرائب کر لو اور اپنی قیمتی رائے لازمی دیو۔ جی، بہت شکریہ جانی بھائی تہاڈا۔ انہاں حکم دتا ہے کہ چند سخن رومی کشمیر دے کتابی طرز وچ پیش کرنے نیں۔ میں پوری کوشش کراں گا کہ میں اس طرز وچ پڑھ سکاں۔ ہزارہا لوگ میرے توں ماشاءاللہ اچھا پڑھدے نیں اور میری ایہہ پہلی کوشش ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ آمین۔ آ سجنا مکھ دس کدائیں، آ سجنا مکھ دس کدائیں، تے میں جان تیرے توں وارے۔ توں اے جان ایمان دلے دا، تے تد بن میں کس کارے۔ توں اے جان ایمان دلے دا، تے تد بن میں کس کارے۔ تے آپ فرماندے نیں، عاشق بنن اوئے سکھالا ناہیں، عاشق بنن سکھالا ناہیں، تے ویکھاں نیوں پتنگ دے خوشیاں نال اوئے جلن وچ آتش، تے موتوں ذرا نہ سنگدے۔ تے جے لکھ زہد عبادت کریے، تے بن عشقوں کس کاری، جاں جاں عشق نہ ساڑے تینوں، تے تاں تاں نبھے نہ یاری۔ تے جنہاں درد عشق دا ناہیں، او جنہاں درد عشق دا ناہیں، تے کد پھل پان دیداروں، تے جے رب روگ عشق دا لاوے، تے لوڑ نہیں کوئی داروں۔ تے آپ فرماندے نیں، لمی رات وچھوڑے والی، تے لگے سہہ وریاں دی، کیہڑا لیاوے اوئے خبر محمد سجناں دور گیاں دی۔ تے قربان جاں حرف کھڑی توں، آپ فرماندے نیں، کپڑا پھٹے تے لگے تروپا، دل پھٹے کس سینا، سجناں باجھ محمد بخشا کی مرنا کی جینا۔ تے ہجر تیرا جے پانی منگے تے میں کھوہ نیناں دے گیڑاں، دل کردا اے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑاں۔ دل کردا اے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جی افضال صاحب ہوراں دی۔ اور اسے نال ہی آپ کولوں اجازت لواں گے۔ اگلی ویڈیو تکن سانوں اجازت دیو۔ تہاڈا تے ساڈا اللہ نگہبان، پاکستان زندہ باد۔